اشارے تو نثار میری زندگی پوری تقریر دا نچوڑ دین لگا پوری گفتگو دا نچوڑ دین لگا وا رب رحمان دیوی ایک منظوری ہے رب رحمان دیوی ایک منظوری ہے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے بڑ سونے دا دیوانہ جنوں جانے زمانہ بڑ آقا دا دیوانہ جنوں جانے زمانہ او بلال دے آقا حسنین دے نانا او بلال دے آقا حسنین دے نانا ایویں غیرانو پلہ پھڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کدی غاراچ بیکے کدی یاراچ بیکے کدی غاراچ بیکے کدی یاراچ بیکے تیری خیر او منگے غر دکھ درد سہکے تیری خیر او منگے غر دکھ درد سہکے تے تو اس دی سنت نو بھولا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نارے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد
مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اور قائدین نو مبارکباد پیش کرانگا۔ آج دی اے عظیم الشان اور فقید المثال کانفرنس انشاءاللہ میرے بعد میری جماعت دے نامور جید علماء اپنے اپنے مخصوص انداز اندر خطابات فرمائیں گے۔ میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا انہوں انتہائی توجہ نال سماعت فرما لو۔ حدیث پاک اندر آندا ہے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ جدوں کسی بندے نال محبت کر دے نے تو مولا کریم حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے دیں کہ اے جبرائیل دنیا اندر فلاں بن فلاں بندہ مینوں بڑا پیارا اور میرا محبوب ہے، میں بھی اودے نال محبت کرنا، جبرائیل تو بھی اودے نال محبت کریا کر۔ تو حضرت جبرائیل علیہ السلام اللہ دے حکم نال اللہ دے اس محبوب بندے نال محبت کرن لگ جاندے۔ تو پھر حضرت جبرائیل تمام فرشتیاں نو بھی اعلان کر دینے بھی دنیا وچ فلاں بن فلاں بندہ اللہ دا پیارا ہے، اللہ بھی اودے نال محبت کردا ہے، میں بھی اودے نال محبت کرنا، اے نوری ملائکہ تسی بھی اللہ دے اس پیارے نال محبت کریا کرو۔ پھر سارے نوری ملائکہ اللہ دے اس محبوب بندے نال محبت کرن لگ جاندے۔ پھر اللہ تعالیٰ اپنے اس بندے تے اس قدر مہربان ہوندے نے کہ اپنی ہر مخلوق دے سینے اندر اپنے اس بندے دی محبت پیدا کر دیندے نے، اس بندے دا ادب اور احترام پیدا کر دیندے نے۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ دی تمام مخلوقات دے وچوں اشرف المخلوقات انسان ہے۔ انساناں دے وچوں اللہ تعالیٰ دے برگزیدہ اور اللہ دے چنیدہ لوگ انبیاء علیہم السلام نے۔ پھر انبیاء دی جماعت وچوں بھی میرے تیرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک اللہ تعالیٰ دی محبوب ترین ہستی ہے۔ تو پھر یہ بات واضح ہو گئی میرے نبی نال اللہ بھی محبت کردا ہے، اللہ دے فرشتے بھی محبت کردے نے، اور اللہ تعالیٰ دی ہر مخلوق میرے پیغمبر نال محبت کر دیئے۔ ان سمجھو اس کائنات دا خطہ خطہ چپا چپا میرے پیغمبر نو جاندا بھی ہے اور پہچاندا بھی ہے۔ اس شان نبی پاک علیہ السلام دا آؤ ذرا توجہ کریا جے، غور کریا جے۔ میں اس سے حوالے نال دو تین قرآن پاک دی آیتاں ایک دو حدیثاں بیان کر کے اپنی بات نو ختم کرانگا۔ توجہ فرمایا جی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرما دینے کل محبوب فرما دیجئے، اعلان کر دیو، انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، مینوں کائنات دے رب نے پوری کائنات واسطے نبی بنا کے بھیجیا ہے۔ فرمایا سونے اعلان کرو انہاں لوگاں نو، دسو پیغام دیو۔ فرمایا توانوں اسی پوری کائنات واسطے نبی بنایا، رسول بنا کر کے بھیجیا ہے۔ اللہ اکبر، توجہ کریا جے۔ جتنے نبی دنیا اندر آئے، جتنے رسول پیغمبر دنیا دے اندر آئے، اللہ اکبر، کوئی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی ایک دیہات دا نبی بن کے آیا، کوئی مشرق دا نبی بن کے آیا، کوئی مغرب دا نبی بن کے آیا، کوئی شمال دا نبی بن کے آیا، کوئی جنوب دا نبی بن کے آیا۔ مگر میں قربان جاوا، جدوں میرے پیغمبر دی واری آئی، جدوں جگاں دے پیر دی واری آئی، بدر منیر دی واری آئی، اللہ اکبر، رؤوف الرحیم نبی دی واری آئی، رحمت للعالمین نبی دی واری آئی۔ اللہ فرما دینے انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ فرما دینے سنیا
اساں تو ایک قبیلے دا نہیں، ایک قوم دا نہیں، ایک علاقے دا نہیں، بلکہ پوری کائنات دا نبی بنا کر کے بھیجے ہے، پوری کائنات واسطے رسول بنا کے بھیجے ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ مولا کریم فرما دے رہے سونے آساتوں نے رسالت عطا کی تھی اور جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجیا۔ اللہ اکبر کی پتہ لگیا میرے پیغمبر انسانہ واسطے بھی رحمت نے، حیوانہ واسطے بھی رحمت نے، جنہ واسطے بھی رحمت نے، پرندیاں واسطے بھی رحمت نے، چرندیاں واسطے بھی رحمت نے، اپنیاں واسطے بھی رحمت نے، بیگانیاں واسطے بھی رحمت نے، نوریاں واسطے بھی رحمت نے، ناریاں واسطے بھی رحمت نے، عربیاں واسطے بھی رحمت نے، اجمیاں واسطے بھی رحمت نے، گوریاں واسطے بھی رحمت نے، کالیاں واسطے بھی رحمت نے، چھوٹیاں واسطے بھی رحمت نے، بڑیاں واسطے بھی رحمت نے، عورتاں واسطے بھی رحمت نے، مرداں واسطے بھی رحمت نے، کیونکہ میرے پیغمبر عالمین واسطے رحمت بن کے آئے۔ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ میرے پیغمبر رحمت للعالمین، جویں اللہ رب العالمین نے، جویں اللہ دا گھر بیت اللہ ہدی للعالمین، جویں قرآن ذکر للعالمین، انج میرے پیغمبر رحمت للعالمین نے اللہ نے شان عطا کیتا، اے مقام عطا کیتا۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِّلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ اللہ تعالیٰ فرماندے نے سنیا اسی تو رسالت عطا کی تھی اور ایسی عالمگیر رسالت عطا کی تھی، اور قیامت تک نہ اور نبی کوئی آئے گا نہ اور رسالت کوئی آئے گی۔ میرے پیغمبر نو اللہ نے کافی قرار دے دیتا ہے، پوری کائنات واسطے رہبر بنایا، پوری کائنات دا لیڈر بنایا، پوری کائنات دا رہنما بنایا، پوری کائنات واسطے نبی بنا کے بھیجے۔ توجہ کریا جے، غور کریا جے، اگر تسی غور کرو میں نے تندہ ترجمہ تو انو سنا میں اپنی زبان اندر، ایک فرد دان بینا ایک ذات دان بھی، ایک فرد دان بینا ایک ذات دان بھی، میرا نبی تے واللہ کائنات دان بھی۔ ذرا محبت دا اقرار کرو، تھوڑا جہا ہاتھ لہرا کے میرے محبت دا ثبوت دینا تسی بھائیاں نے، پتہ لگے آج مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے جوان پہنچے نے پنڈی، اللہ اکبر لیاقت باغ اندر، آج ختم نبوت دے پروانے پہنچے نے، آج توحید دے پروانے پہنچے نے، آج عقیدہ توحید دا پرچار کرنے والے آئے، ختم نبوت دے پیرا دین والے آئے، صحابہ اہل بیت دی ناموس دے پیرا دین والے آئے نے۔ اللہ اکبر، ایک فرد دا نبینا ایک ذات دا نبی، میرا نبی تے واللہ کائنات دا نبی، ایک فرد دا نبینا ایک ذات دا نبی، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، سارے جہان داؤ رہبر ہے بن کے آیا، پکھواں دا بھی نبی حشرات دا نبی، میرا
میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی گل سن والی جے سورج اے چن تے تارے من دینے اس نو سارے سورج اے چن تے تارے من دینے اس نو سارے پتھر بھی جیندی من کے کلمہ پیا پکارے مننا پوے گا دن تے او رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے پیغمبر پوری کائنات دے نبی بن کے آئے ہر چیز میرے پیغمبر نو جان دی پہچان دیئے آج میں انساناں تے جناں تے حیواناں تے پرندیاں دی گل نہیں کرنی اللہ اکبر بے جان چیزاں وی میرے پیغمبر نو جان دیاں پہچان دیاں میرے پیغمبر دا ادب احترام کر دیاں آقا فرماندے نے مینوں اج وی او پتھر چنگی طرح یاد ہے مکہ دے اندر جدوں میں اون دے کول گزریا کردا او پتھر مینوں سلام بولیا کردا سی سلام کیا کردا سی پتہ لگا میرے پیغمبر پتھراں دے بھی نبی بن کے آئے اور مشہور زمانہ روایت میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم این کر کے اپنے 3 صحابہ دے نال جا رہے نے اور احد پہاڑ دے اوپر چڑھ کے میرے پیغمبر احد پہاڑ تے سفر جاری ہے تے احد پہاڑ حرکت اندر آ گیا احد پہاڑ پتہ ہے کیڑا پہاڑ ہے مدینہ طیبہ دے اندر 13-14 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ ہے میرے پیغمبر فرماندے نے احد پہاڑ نال مینوں پیار ہے احد پہاڑ میرے نال پیار کردا ہے اللہ اکبر پتھر نبی پاک نال محبت کریا کردے سن میں آغاز اندر دسیا ہے جدوں اللہ تعالی کسی نال پیار کردے نے اللہ تعالی اپنی ہر مخلوق دے سینے اندر او دی محبت پیدا کر دیندے نے آقا فرماندے نے احد میرے نال پیار کردا ہے میں احد نال پیار کرنا اج میرے آقا کریم احد پہاڑ تے سوار ہوئے نے یار محبت دی گل ہے پیار دی الفت دی گل ہے اج ساڈا بھی دل چاہندا ہے کہ اللہ دے نبی دی زیارت ہوے سونے نبی دا دیدار ہوے تے سانو کنی خوشی ہوئے گی کنا چاہ چڑھے گا اس گل دا تے جدوں احد پہاڑ دے جناب سینے تے میرے پیغمبر چلدے جا رہے ہون گے نبی پاک اپنے قدم مبارک لگا رہے ہون گے احد پہاڑ بھی محبت دے اندر جھومیا احد پہاڑ نے حرکت کی تھی احد پہاڑ حرکت اندر آیا تے آقا علیہ الصلوۃ والسلام نے احد پہاڑ تے پیر ماریا آقا فرماندے نے اثبت احد انما علیک نبی و صدیق و شہیدان فرمایا احد رک جا ٹھہر جا درا اطمینان اندر آ اپنی حرکت نو بند کر دے تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہے تیرے تے اللہ دا نبی سوار ہے تیرے تے میرا صدیق سوار ہے تیرے تے میرے 2 شہید سوار نے حضرات محترم پڑھیا پتھر بھی نبی پاک دی نبوت نو مندے پہاڑ بھی میرے پیغمبر نو جان دے پہچان دے فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے پیغمبر اسلام دی پہچان پتھرانوں پہاڑانوں اللہ اکبر گل تے اصل جڑی سمجھن والی ہے او اے ویرا اللہ سانو کان وی دتے نے سانو اکھاں وی دتیاں نے سانو ہاتھ وی دتے نے سانو دل وی دتا ہے اللہ نے سانو دماغ وی دتا ہے اللہ اکبر علم دے ہون دے باوجود اسی نبی پاک دی شان نو نہیں پہچانیا نبی پاک دے مرتبے نو نہیں پہچانیا انسان ہون دے باوجود مگر پتھراں پہچانیا پہاڑاں پہچانیا نبی پاک علیہ السلام نو اے جڑی حدیث مبارکہ میں تواڈے سامنے رکھی ہے اے دے وچوں میں 1-2 اسباق تواڈے سامنے بیان کر
کے اپنی بات نو کنارے لا دینا ہے. توجہ کریا جے, غور کریا جے. اس حدیث وچوں سبق پتہ کی پہ ملدا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم پہاڑ دے اوپر نے, پہاڑ حرکت دے اندر آیا تے آقا فرماندے نے اسبت احد, احد رک جانا, ٹھہر جا, اپنی حرکت نو بند کر دے. حضرات محترم, 13-14 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ, میرے پیغمبر فرماندے نے رک جا. احد پہاڑ تھم گیا, احد پہاڑ رک گیا, حرکت تو بعد آ گیا. اللہ اکبر. آج تو چند سال پہلا میں مدینہ طیبہ گیا, ظہر دی نماز دے بعد. پنڈی والے ہو, گرد و نواز دے اضلاع آن والے مسلمان بھائیو, اہل حدیث یوتھ فورس دی دعوت آن والے بھائیو, گل توجہ نال سنن والی جے. میں عمرہ کرن واسطے گیا اللہ دی توفیق نال. ایک ظہر دی نماز دے بعد غالباً انڈیا دے کوئی شیخ سن, اردو زبان اندر درس دیا کردے سن. اللہ اکبر. انہوں نے درس حدیث ارشاد فرمایا اور اے والی حدیث بیان کی تھی تے نال ہی انہاں دی اکھاں وچ آنسو آ گئے تے پتہ کی کہن لگے میں حدیث تانوں سنائیے, ایک گل نے میرے سینے تے سٹ لائیے. اور انا کی بنیا, کہندے نے مینوں کنے سال ہو گئے ایتھے بیٹھ کے لوگاں نوں حدیث سناندے آیا, اور میں کئی کتاباں نوں کھنگا لیا, کئی تاریخ دیاں کتاباں نوں ویکھیا, مگر مینوں کوئی گل ایسی نہیں لبھی. فرماندے نے اج تو 1450 سال پہلا میرے پیغمبر نے احد پہاڑ نو روکیا ہے, احد پہاڑ رک جا, احد پہاڑ تھم گیا ہے. میرے پیغمبر دا شان ایڈا اونچا ہے, اللہ دے نبی احد پہاڑ نو روکیا, احد پہاڑ تھم گیا. انج دا رکیا ہے, 1450 سال بیت گئے, احد پہاڑ دوبارہ حرکت کدی نہیں کی تھی, احد پہاڑ تھمیا ہویا ہے. اور سوچن والی گل ہے, میرے پیغمبر روکن احد پہاڑ رک جاندا ہے. امتیا تو کیوں نہیں بعد آندا؟ اللہ دے نبی سانو ہی تے روکیا ہے, شراب تو بعد آ جاؤ, رک جاؤ زناکاریاں تو. میرے پیغمبر سانو ہی تے روکیا ہے, جوے تو رک جاؤ, میرے پیغمبر سانو ہی تے منع کیتا ہے. اللہ اکبر. بدماشی فحاشیاں تو بعد آ جاؤ. نوجوانوں, اللہ دے نبی سانو ہی تے منع کیتا ہے, اپنی نظر اندر حیا پیدا کرو, بے غیرتی نہ کریا کرو, بے حیائی نہ کریا کرو. اللہ اکبر. سود نہ کھایا کرو, رشوت نہ دیا کرو, نماز نہ ترک کریا کرو. اللہ دے نبی سانو منع کیتا ہے, مگر اسی بعد ہی کوئی نہ آئے. ساڈے نالوں پتھر چنگا نکلیا, پہاڑ چنگا نکلیا. میرے پیغمبر فرماندے نے احد رک جا, احد رک گیا. 14 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ رک گیا. تو 5 فٹاں دا ہو کے نبی پاک دے کہن تے نہیں رکدا, تو 6 فٹ دا ہو کے نبی پاک دے کہن تے نہیں رکدا. اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. فرمایا لوگو, میرا پیغمبر جس بات دا تنو حکم دے وے انہوں مان لیا کرو, جتوں میرا نبی روک دے وے اتھوں رک جایا کرو. کتے فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. فرمایا لوگو, میرے پیغمبر دی حکم ادولی نہ کریا جے. اگر تسی میرے پیغمبر دا کہنا نہ منیا, میں تانوں فتنے وچ مبتلا کر دیاں گا, میں تانوں پریشانیاں تے دکھاں وچ مبتلا کر دیاں گا, تہاڈی زندگی نو تنگ کر چھڈاں گا. یادا ویر جی, ضرورت اس بات دی ہے اسی نبی پاک دے تابعدار بنیے, اللہ دے نبی دے فرما بردار بنیے. اوے پتھر پہچاندا میرے پیغمبر دی شان نو, امتیا تو کیوں نہیں پہچاندا, تو کیوں نہیں نبی پاک دے کہن تے رکدا؟ پہلا سبق اس حدیث وچوں اے ملیا, اللہ دے نبی جتھوں روکن اتھوں روک جانا ہے. تے دوسرا سبق کی ملیا, میرے پیغمبر احد پہاڑ دے اوپر نے فرمایا احد حرکت دے اندر آیا. آقا فرماندے نے اسبت احد انما علیک نبی و صدیق و شہیدان. فرمایا احد رک جا, تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہے, تیرے تے اللہ دا نبی سوار ہے, تیرے تے میرا صدیق سوار ہے, تیرے تے میرے 2 شہید سوار نے. اے پنڈی دے باسیو, اگر غور کرو میں ایک جملہ دین لگا وا, میرے پیغمبر نو اپنے یار ایڈے پیارے نے, احد پہاڑ حرکت اندر آوے,
اللہ دے نبی فرماندے نے احد رک جا، تینوں پتہ نہیں تیرے تے کون سوار ہے، تیرے تے میرا صدیق سوار ہے، تیرے تے میرا فاروق سوار ہے، تیرے تے میرا عثمان سوار ہے رضی اللہ تعالی۔ میرے نبی نو یار ایڈے پیارے نے، اللہ احد پہاڑ نو بھی صحابہ دا ادب سکھاندا پیا ہے۔ میرے پیغمبر نے احد پہاڑ نو کیا رک جا کر تو بعد آ جا، میرے صحابہ دا ادب کریا کر، میرے صدیق دا حیا کریا کر۔ اوے کھوڑیا تو میرے پیغمبر پہاڑاں نو صحابہ دا ادب سکھان، تو بندہ ہو کے صحابہ دا ادب نہیں کردا۔ میرے پیغمبر پتھراں پہاڑاں نو حضور اپنے صحابہ دے ادب دا درس دیندے پہنے، تو انسان اپنے آپ نو کہلانا ہے، اپنے آپ نو مومن کہلوانا ہے، تے نبی پاک دے صحابہ دا ادب نہیں کردا، حیا نہیں کردا۔ اپنے ایمان دی فکر کر، تو انسان بھی ہے کہ نہیں ہے، تو مسلمان بھی ہے کہ نہیں ہے۔ میرے پیغمبر نے صحابہ دا ادب سکھایا ہے، تائیں تے اللہ دی توفیق و رحمت دے نال مرکزی جمعیت اہل حدیث دے علماء، اہل حدیث یوتھ فورس دے جناب علماء اور کارکنان ہر جگہ تے صحابہ دی عظمت دے ترانے بول دے نے، صحابہ دی عظمت دے نغمے پڑھ دے نے، صحابہ دی شان تے عظمت دے اندر، صحابہ دے دفاع اندر سینہ تان کے کھڑے ہوندے نے۔ اور انشاءاللہ پنڈی دے اس وسیع و عریض میدان دے اندر میں اس بات دا اعلان کر کے جانا چاہنا، انشاءاللہ محترم پروفیسر ساجد میر صاحب حفظہ اللہ دی قیادت دے اندر، محترم ناظم اعلیٰ صاحب دی قیادت دے اندر، سالار یوتھ فورس بھائی سلمان اعظم صاحب دی قیادت دے اندر، جناب قاری یوتھ فورس بھائی عامر صدیقی صاحب دی قیادت دے اندر انشاءاللہ اللہ دی توفیق و رحمت دے نال او دن دور نہیں، بہت جلد او دن دیکھاں گے کہ پاکستان دیاں فضاواں دے اندر صحابہ دی عظمت دا جھنڈا لہرائے گا، نبی پاک بھی ختم نبوت دا پرچم لہرائے گا انشاءاللہ۔ تسی ساتھ دیو گے انشاءاللہ، ہاتھ کھڑے کر کے ذرا ساتھ دیو گے انشاءاللہ، نمو سے صحابہ واسطے ساتھ دیو گے نا انشاءاللہ۔ اللہ اکبر۔ میرے پیغمبر صحابہ دا ادب سکھا رہے نے، فرمایا لوگوں میرے صحابہ نو مندہ نہ بولیا کرو، میرے صحابہ دے بارے تبرہ نہ بولیا کرو۔ میری امت دا عام بندہ ایک احد پہاڑ دے برابر سونا خرچ کر دے وے، تے میرا صحابی ایک مٹھ جوان دی یا ادھی مٹھ جوان دی اللہ دے رستے اندر صدقہ کر دے وے، احد پہاڑ جنہ سونا خرچ کرنے والا عام امتی صحابہ دی ایک مٹھ ادھی مٹھ جوان دے برابر کدی نہیں پہنچ سکتا۔ ایڈا اچا شان اللہ نے عطا کیتا ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ میرے پیغمبر دے صحابہ لو پیغام دیواں یوتھ فور دا پیغام دیواں، دلوں بن حبدار نبی دے یاراں دا، دلوں بن حبدار نبی دے یاراں دا، نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے، اج توڑی وقت ہی پھڑ لے لڑ سرداراں دا، دلوں بن حبدار نبی دے یاراں دا، جس دیکھن احسان میرے تے۔ بڑا ہی بڑا جملہ بولن لگا، اے جملہ سن کے مومناں دے سینے ٹھر جان گے تے منافقاں دے سینے سڑ جان گے۔ ایڈا بڑا جملہ بولن لگا، ذرا محبت دی ہاتھ میں ہاتھ لہرا کے، جس دیکھن احسان میرے تے اج میں آپ لگائی وینا، ابو بکر دے کر دے میرے مولا تیرے ذمے پائی وینا، جس نے میرے نل توڑ نبائی سیندہ نہیں ایک پل دی جدائی، حشر دے دن تک رہی سی جوڑ مزاراں دا، حشر دے دن تک رہی سی جوڑ مزاراں دا، دلوں بن حبدار نبی دے یاراں دا،
حضور فرماتے ہیں خود رک جا، تیرے تے اللہ دا نبی سوارے، صدیق سوارے، 2 شہید سوار نے، آخری بات ہے میرا سلام ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تیرے تے 2 شہید سوار نے، اللہ اکبر، ایک میرا عمر ہے، ایک حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہما۔ کی پتہ لگیا میرے پیغمبر کتنی دیر پہلا اس بات کی پشین گوئی کر دی تھی، میرے پیغمبر نے اس بات کا پیغام دے دیتا کہ ہے میرے 2 یار شہید کیتے جان گے۔ اللہ دے رستے اندر وقت آیا، میرے عمر بھی شہید ہوئے، وقت آیا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہما بھی شہید ہوئے۔ پتہ لگیا میرے پیغمبر رب دے سچے نبی نے اللہ دی وحی دے مطابق بول دینے، جو اللہ دی طرفوں آڈر آندا ہے او بول دینے۔ اللہ اکبر، میرے پیغمبر دی نبوت دی حقانیت دی دلیل ہے حدیث مبارکہ۔ نبی پاک فرمایا 2 شہید نے، او شہید ہوئے تے اے دے بدلے اندر کئی کانے اٹھے نے، کئی جناب گندے لوگ اٹھے، انہوں نے بعد اندر آ کے نبوت دے دعوے کیتے اور جناب رسالت دے دعوے کیتے تے انہوں نے بڑیاں بڑیاں پشین گوئیاں بھی کیتیاں۔ اے کانے دجال نے بھی تے کئی آکھیاں سی نہ گلا فلاں عورت نال میری شادی ہوئے گی، اور جناب مولانا ثناء اللہ مرسری رحمہ اللہ دے متعلق کیا سی میری زندگی فوت ہو جائے گا، کدی کوئی گل، کدی انہیں آکھا سی میں مکہ جاواں گا، میں مدینہ جاواں گا، سارے جھوٹ نکلے۔ میرے پیغمبر نے جیڑی گل کیتی ہے اللہ دی قسم ہے سچی اور کھری نکلی، دلیل ہے میرے پیغمبر دی نبوت دی حقانیت دی۔ فرمایا 2 شہید نے، دونوں شہید ہوئے، انہیں جھوٹ بولیا میں مکے جاواں گا، نہیں جا سکیا۔ انہیں آکھیا فلاں بی بی نال شادی کراں گا، نہیں کر سکیا۔ انہیں آکھیا مولانا ثناء اللہ مرسری میری زندگی چ مار جان گے۔ اللہ اکبر، اے مار گیا، گٹر چ گریا، جہنم دا ایندھن بنیا۔ مولانا ثناء اللہ مرسری رحمہ اللہ 40 سال تک بعد زندہ ہے۔ پتہ لگیا اے جھوٹا نبی ہے، میرا نبی سچا نبی ہے، میرا نبی رب دا سچا پیغمبر ہے۔ اللہ اکبر، لو پھر گل ختم ہوگی، محبت دا ترانہ سناواں۔ سچے سونے نبی نالے پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ پوری تقریر دا نچوڑ دین لگا، پوری گفتگو دا نچوڑ دین لگا وا۔ رب رحمان دیوی ایک منظوری ہے، رب رحمان دیوی ایک منظوری ہے، سونے دیا قدماں تے چلنا ضروری ہے، آقا دیا قدماں تے چلنا ضروری ہے، بنے او دی راواں دا غبار میری زندگی۔